پنجابی شاعر عبیر ابوذری دی کتاب پانی وچ مدھانی دے وچوں اک مزاحیہ نظم عید پیش خدمت ہے۔ مسجد دے مینار دے نیڑے دتی چن وکھالی، آئی عید مبارک، پجی گھڑی نصیباں والی۔ ورھے دناں دا دن مبارک خوشیاں لے کے آیا، کھانا دانا لیڑا لتا سب لوکاں منگوایا۔ فجرے میں وی حماموں نہاتا نالے شیو کرائی، سیٹ کرا کے والاں اتے ہیئر کریم لوائی۔ نویں منگائی ہوئی جتی مڑ پالش کروائی، پنج ہزاری ٹوپی سر تے ٹیڈھی کر کے پائی۔ قومی لیڑے لتے پا کے جد میں بابو بنیا، رستے وچ کھلار کھلار سلاہیا کئیاں جنیاں۔ گھر آ کے میں نکے وڈے سارے بال بلائے، بہتی بہتی عیدی دتی، اوہناں جشن منائے۔ مچھاں نوں میں تاء چڑھا کے وڈا شیشہ ڈٹھا، عید پڑھن لئی کار کڈھائی منہ نوں کر کے مٹھا۔ عید پڑھی تے فارغ ہو کے سدھا گھر نوں آیا، رکھیا ہویا کچا راشن اندروں باہر کڈھایا۔ سیویاں دے وچ آنڈے پا کے ددھ دے وچ پکائیاں، باسمتی دے زردے اندر چھل کے گریاں پائیاں۔ پنڈوں مرغ منگائے ہوئے گھیو دے وچ تلائے، آپ خمیر چ گھیو پوا کے تھن دے نال لوائے۔ رس ملائی تے رس گلے وچ فریج ٹکائے، ون سونے سوڈے واٹر برفاں ہیٹھ دبائے۔ سجنیں متریں انگی ساکیں آنڈ گوانڈ گھلائے، در تے آئے ہوئے سوالی خالی نہیں پرتائے۔ ڈائننگ ٹیبل اتے دھر کے آپ وی کھادا پیتا، مار ڈکار الحمدو پڑھ کے شکر خدا دا کیتا۔ اینے چر نوں باہر کسے نے کنڈا آ کھڑکایا، اترن لگا پوڑی توں میں رڑھدا تھلے آیا۔ کھلی اکھ تے اگے وانگر کلی وچ ساں کلا، سفنے ای سفنے دے وچ مینوں عید کرائی اللہ۔